بسم اللہ الرحمن الرحیم ان اللہ يحب الذین یقاتلون فی سبیلہ صفا کأنہم بنیان مرصوص سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم نشیب دنیا کے اسیرو فراز تم کو بلا رہا ہے نشیب دنیا کے اسیرو فراز تم کو بلا رہا ہے جنت منتظر تمہاری محاذ تم کو بلا رہا ہے سپردگی شرط بندگی ہے یہاں پہ مرنا ہی زندگی ہے سپردگی شرط بندگی ہے یہاں پہ مرنا ہی زندگی ہے آیا ہوا اہل حق پہ جو بھی وہ راز تم کو بلا رہا ہے نشیب دنیا کے اسیرو محاذ تم کو بلا رہا ہے صدائے کرب و بلا کی گھاٹی سے گنگرجتی جو آ رہی ہے صدائے کرب و بلا کی گھاٹی سے گنگرج کی جو آ رہی ہے یہ نغمائیں حور جنتاں ہیں یہ ساز تم کو بلا رہا ہے یہ نغمائیں حور جنتاں ہیں یہ ساز تم کو بلا رہا ہے نشیب دنیا کے اسیرو فراز تم کو بلا رہا ہے اذان ہی دے کے سو نہ جانا ابھی فلسطین تک ہے جانا اذان ہی دے کے سو نہ جانا ابھی فلسطین تک ہے جانا تمہارے مالک کا افغ بندہ نواز تم کو بلا رہا ہے تمہارے مالک کا افغ بندہ نواز تم کو بلا رہا ہے دلیل کیا مجھ سے مانگتے ہو نبی کی امت کا حال دیکھو دلیل
دلیل کیا مجھ سے مانگتے ہو، نبی کی امت کا حال دیکھو، قدم گھروں سے نکالنے کا جواز تم کو بلا رہا ہے، نشیب دنیا کے اسیرو فراز تم کو بلا رہا ہے، جنتیں منتظر تمہاری، محاذ تم کو بلا رہا ہے۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں، قابل صد احترام اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا۔ میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرنے دے بعد تساں احباب دا بھی شکر گزار ہاں جو محبت ذوق شوق لے کے اللہ دے گھر تشریف لے آندے ہو۔ حضرات جی وقار، وعدے با مطابق اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر میں مسلمانہ دے عظیم سپاہ سالار اور جرنیل سیف اللہ دا لقب پانے والے سیدنا حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ دی سیرت دے حوالے نال چند معروضات تواڈے سامنے عرض کرانگا۔ میں مختلف صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دی سیرت تواڈے سامنے اس واسطے رکھنا کہ اے لوگ ساڈے ہیرو نے، اے لوگ ساڈے آئیڈیل نے، اسی انہاں لوگاں نو فالو کرنا ہے۔ دنیا دا جڑا کفر ہے نا، انہوں اس بات دا اندازہ ہے کہ میدان جنگ اندر اسی مسلمانہ کوڑوں کدی فتح حاصل نہیں کر سکتے، چونکہ اے لوگ موت نو اپنی کامیابی سمجھتے ہیں، تے جڑے بندے نو موت دا خدشہ ہی نہیں او دے کولوں کیویں جتیا جا سکتا ہے۔ جدوں انہوں نے ویکھیا کہ میدان جنگ اندر مسلمان ہر جنگ اندر سانو شکست دیندے نے، پھر انہوں نے ایک پلان تیار کیتا کہ مسلمان جڑے نوجوان نے انہوں دے دل وچوں جذبہ جہاد اور شوق شہادت نو ختم کنج کیتا جائے۔ انہوں نے پھر اندے تے پوری محنت کر کے اے سوشل میڈیا والا جال وچھایا ہے کہ ہر نوجوان دے ہاتھ دے اندر اینڈرائیڈ موبائل پہنچاؤ، ایدی تنہائی اور مجلس نو ناپاک بنا دیو، ہر وقت موبائل تے بے حیائی اور فحاشی اور عریانی ویکھدا رہے، ایدے سینے چپائے جان والے شوق شہادت دے جذبات جڑے نے مجروح ہو جان اور ختم ہو جان۔ اور اگر دیکھیا جائے تو اس معاملے وہ کامیاب ہو گئے۔ اسی میڈیا دے پیچھے انج لگے ہاں کہ بس سانو نہ نماز دا فکر ہے، نہ قرآن دا فکر ہے، نہ امت مسلمان دیاں سسکیاں دا فکر ہے۔ ساڑھے مسلمان بھائی اور ساڑھیاں بہناں نو ذبح کیتا جا رہا ہے، اور ساڑھے نوجوان پلان بنا دینے آج کیڑے سیل میں اندر جانا ہے اور کیڑی مووی دیکھنے۔ کدیوں دور سی کہ کسے ایک مسلمان تے کوئی پریشانی لاحق ہوندی سی، کسے ایک مسلمان نال کوئی زیادتی اور ظلم ہوندا سی تے ہزاراں مسلمان او دی نصرت واسطے، او دا بدلہ لین واسطے میدان عمل چتر آندے سی۔ آج دنیا اندر 56 یا 57 ملک مسلمان
لیکن فلسطین اندر غزہ نو قبرستان بنا دیتا گیا۔ اس واسطے میں ضروری سمجھنا کہ امت دے او ہیرو جنہاں نے دنیا دے کفر نو ناکوں چنے چبوائے نے انہاں دی سیرت توڑے سامنے ہے۔ سیدنا حضرت خالد بن ولید رضی اللہ تعالی عنہ، آپ دا نام خالد، والد دا نام ولید، والدہ دا نام لبابہ۔ سیدنا حضرت خالد بن ولید رضی اللہ تعالی عنہ دی والدہ نبی پاک دی زوجہ محترمہ سیدہ میمونہ رضی اللہ تعالی عنہ دی قریبی رشتہ دار۔ 8ویں پشت دے اندر حضرت خالد بن ولید رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال نسبی تعلق رکھ دے۔ آپ مکہ دے بڑے با عزت خاندان نال تعلق رکھ دے سن۔ بنو ہاشم بنو امیہ دے بعد مکہ دا عزت والا خاندان حضرت خالد بن ولید رضی اللہ عنہ خاندان۔ حضرت خالد بن ولید دی کنیت ابو سلیمان اور آپ دا لقب سیف اللہ یعنی اللہ دی تلوار۔ تقریباً 17 سال دی عمر سی جدوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اعلان نبوت فرمایا۔ آپ بچپن تو ہی بڑے بہادر اور دلیر اور نڈر انسان سن۔ آپ نو والدین نے شروع تو ہی تیر اندازی دا، تلوار بازی دا، جنگ لڑن دا طریقہ سلیقہ سمجھا اور عرب دے جنگ جو نوجوان شمار سے جنگ لڑن دی مہارت بڑی سی آپ نے۔ سیدنا حضرت خالد بن ولید رضی اللہ تعالی عنہ نے 2 جنگاں مسلمانوں دے خلاف لڑی، چھوٹے چھوٹے مار کے کئی ہوئے نے، 2 بڑیاں جنگ، جنگ احد اور جنگ احزاب جنہوں اسی خندق والی جنگ بھی بولتے ہیں۔ جنگ دی مہارت اس قدر زیادہ سی کہ جنگ احد مشرکین مکہ ہار چکے سن اور دوڑ رہے سن، مگر صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین کولوں ایک انسانی ناطے نال خطا ہو گئی۔ جن 50 صحابہ نو رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ایک چھوٹی جی پہاڑی تے کھڑا کیتا سی کہ تسی یہ دورہ نہیں چھڑنا، کیونکہ نبی پاک علیہ السلام جاندے سن کہ اس سائٹ تے حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ جو اجے مسلمان نہیں سی ہوئے وہ اپنا لشکر لے کے کھڑے سن اور اس انتظار اندر سن کہ میں پچھوں مسلمانہ تیوار کروں۔ مگر جدوں کافر دوڑے تو صحابہ اکرام نے سمجھا کہ جنگ مسلمانہ نے جیت لئی، لہذا سانو چاہیے ہے کہ اسی پیچھے دوڑی اور انہاں کافران نو دوڑا دئیے اور انہاں دے مال جڑا انہوں مال غنیمت بنا جائے۔ جدوں صحابہ اکرام نے درہ چھڑ دیتا تو پیچھوں حضرت خالد بن ولید نے حملہ کر، او دے نتیجے اندر نبی پاک علیہ السلام دے درجنوں صحابہ شہید ہو۔ حضرت خالد بن ولید رضی اللہ تعالی عنہ اپنی زندگی اندر تقریباً 125 جنگاں لڑیاں اور ہر جنگ وچ فاتح رہے۔ حضرت خالد بن ولید رضی اللہ تعالی عنہ صلح حدیبیہ تو بعد تقریباً کوئی 7 یا 8 ہجری دے اندر آپ ایمان لے کے آئے اور سیدنا حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ نے 22 ہجری دے اندر وفات پائی۔ آپ دا مشہور زمانہ جملہ ہے کہ دنیا دے اے بزدل لوگوں، اگر موت میدان جنگ چ رکھی ہوندی تے خالد بن ولید نو بستر تے موت نہیں سی آنی، جن نے 125 جنگاں لڑیاں۔ سمجھان دا مطلب ایسی کہ موت جدوں آنی ہے ادوں ہی آنی ہے، گھبرانا نہیں، پریشان نہیں ہونا، بزدلی نہیں وکھانی۔ میں 125 جنگاں چ لڑیاں، ہزاراں کافراں نو ماریا ہے، میرے جسم دا کوئی حصہ ایسا نہیں جتھے تیر تلوار دا زخم نہ ہوئے۔
مگر مینوں موت میدان جنگ وچ نہیں آئی، موت بستر تے آئی۔ بہت ساریاں باتاں نے، تفصیلی باتاں تے عرض نہیں کیتیاں جا سکتیاں، چند اہم واقعات سیدنا حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ دی زندگی دے آؤ ذرا سماعت فرماؤ۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرماتے ہیں والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ۔ اللہ رب العالمین فرماتے ہیں وہ لوگ جڑے سبقت اختیار کر گئے، مہاجرین اور انصار، والذین اتبعوہم بإحسان، پھر او لوگ جڑے انہوں ویکھ کے انہاں دے مطابق ایمان لے کر کے آئے۔ اللہ تعالیٰ نے اس مقام تے جڑے گروہاں دی کامیابی دا ذکر کیتا ہے، انہیں چ پہلا گروہ مہاجرین دا گروہ ہے جنہاں سبقت اختیار کیتی ایمان لے آن اندر۔ دوسرا گروہ انصار دا گروہ ہے جنہاں مہاجرین نو پناہ دیتی، مہاجرین دی نصرت کیتی۔ تیسرا گروہ والذین اتبعوہم بإحسان، اللہ اکبر، تیسرا گروہ ہے جنہاں نے انہاں لوگاں نو ویکھ کے ایمان لے آندا، انہاں دے مطابق ایمان لے آمدہ۔ سیدنا حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ حضرات محترم صلح حدیبیہ دے واقعہ تو بعد ایمان لے کر کے آئے، یعنی انہاں لوگاں دے اندر نے جنہاں نے اللہ اکبر مہاجرین انصار نو بہک کے ایمان لے آمدہ ہے، پھر سچے دلوں ایمان لے آمدہ ہے، انہاں دے مطابق ایمان لے آمدہ ہے۔ اللہ فرماتے نے رضی اللہ عنہم ورضوا عنہ، اللہ انہاں تے راضی ہو گیا ہے، ایک کائنات دے رب تے راضی ہو گئے نے۔ سیدنا حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ اس عظیم ہستی دا نام ہے۔ اللہ رب العالمین دے قرآن تے غور کرے آجے، اللہ فرماتے نے ان اللہ یحب الذین یقاتلون فی سبیلہ صفا صفا کانہم بنیان مرصوص۔ اللہ رب العالمین فرماتے ہیں بے شک او لوگ جڑے اللہ دے رستے دے اندر ڈٹ کے جہاد کرنے والے نے، اللہ دے رستے اندر انج کھڑیوں کے جہاد کر دینے، انج ڈٹ کے لڑ دینے جویں او سیسا پلائی دیوار نے۔ اللہ اکبر، ایسے لوگاں نال کائنات دا رب پیار کردہ ہے۔ اللہ رب العالمین ایسے لوگاں دے نال محبت کر دینے کنہاں نال جڑے رب دی راہ وچ قتال کر دینے، جڑے اللہ دے رستے جہاد کر دینے، الہی کلمت اللہ واسطے مسلماناں نو اللہ اکبر تحفظ پہنچان واسطے، اسلامی سرحداں دی حفاظت واسطے کفار دے نال لڑن والے اللہ اکبر اے اللہ دے محبوب لوگ نے، رب دے پیارے لوگ نے۔ اے جڑی آیت کریمہ ہیں اگر ان دی تفسیر ویکھنی ہے پھر میرے پیغمبر دے صحابہ دی سیرت نو پڑھو، جس میدان اندر اترے ڈٹ کے کھڑے ہو گئے، جس میدان اندر گئے اللہ دی رحمت دے نال اللہ اکبر کفار دے چیتھڑے اڑا کے رکھ دیتے۔ اللہ فرماتے نے والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم، فرمایا میرے پیغمبر دے جڑے ساتھی نے، جڑے میرے پیغمبر دے خوبدار نے، تسی ویکھو گے کافراں نال سختیاں کرن والے، مشرکین نال عداوتاں رکھن والے تے آپس دے اندر محبتاں کرن والے، آپس اندر پیار کرن والے۔ اللہ اکبر، سیدنا حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ
او میرے پیغمبر دی عظیم صحابی حضرات محترم حضرت خالد بن ولید خود اپنے ایمان لے آن دا واقعہ بیان کر دینے فرما دینے ایمان لے آن تو پہلا میں نبی پاک بھی مخالفت کریا کردہ ہر جنگ اندر ہر پروپوگنڈے اندر حصہ لیا کردہ اللہ اکبر میری بڑی کوششی اسلام نو نقصان پہنچان دی نبی پاک علیہ السلام نو نقصان پہنچان دی مگر ہر مرتبہ میری ہمت ہی نہ پہندی کہ میں اللہ دے نبی نو کوئی نقصان پہنچا جاما اللہ اکبر جدوں نبی پاک علیہ السلام صحابہ نو لے کے عمرے دے ارادے دنار آئے نا تے رستے دے اندر میرے پیغمبر نو روک لیا گیا حدیبیہ بڑے مقام تے میرے پیغمبر نو روک دیتا گیا حضرت عثمان نو سفیر بنا کے مکہ روانہ کیتا گیا حضرت خالد بن ولید فرما دینے میں نو تے چند اور سپاہیاں نو اینا مسلمانہ دے محاصرے واسطے بھیجیا گیا یا خبر گیری واسطے بھیجیا گیا فرما دینے میں آ گیا تے اللہ دے نبی صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نو ظہر دی نماز پڑھان دے پیسن فرما دینے میں ویکھیا میرے دل لچے بات پیدا ہوئی ہون بڑا بڑا موقع ہے اس سے حالت نماز دی اندر میں اللہ دے نبی نو شہید کر دینا وا مسلمانہ نو بڑا بڑا نقصان ہوئے گا فرما دے میں ارادہ رکھنا وا مگر میری ہمت نہیں پی پہندی میری جرت نہیں پی پہندی انج لگدا ہے جویں کوئی چیز مینوں روک دی پئی ہے انج لگدا ہے جویں کوئی چیز مینوں منع کر دی پئی ہے اے موقع نکل گیا پھر موقع آیا عصر دی نماز دا اللہ دے نبی پھر صحابہ نو نماز پڑھان دے پہنے پھر میں پھر ارادہ بنا لیا مگر میں نو انج لگدا ہے کوئی چیز میرے اگے آڑ آ رہی ہے میں نو منع کیتا جا رہا ہے میرے دل اندر بات پیدا ہوئی واقعی نبی پاک علیہ السلام اللہ دے سچے نبی نے کوئی چیز ہے جڑی انہاں دی نصرت کر دیئے کوئی ایسی طاقت ہے وے جڑی انہاں دی حفاظت کر دیئے کہ میرے دل دے اندر ایک خیال پیدا ہوندے نے اور منو روکیا جا رہا ہے اللہ اکبر فرماتے نے کچھ میرے دل اندر اسلام دی محبت کار کرن لگ گئی نبی پاک دی شخصیت میں متاثر ہو گیا واپس چلا گیا ماں مکہ اللہ اکبر تے سوچی پہ گیا ماں کی کرا کیڑے پاسے جاواں مینوں سمجھ نہیں پی آندی میرے دل نے فیصلہ کیتا ہن مسلماناں دے خلاف میں لڑنا کوئی نہیں مسلماناں دے خلاف میں قتال نہیں کرنی میرا دل کہن لگ پیا اے خالد اے رب دا سچا نبی ہے تے ایک دن پوری دنیا تے غالب آ جائے گا مکے دا بھی فاتح بن جائے گا فرماندے نے میں ارادہ بنایا میں انج کرنا وا اللہ اکبر میں نجاشی بادشاہ کول چلا جانا پھر خیال آیا وہ بھی تے مسلمان ہو چکے نے پھر خیال آیا میں شاہ ہرکل کل چلا جانا وا اے نہیں سوچاں دے اندر سیدنا حضرت خالد بن ولید رضی اللہ تعالی فرماندے نے اگلے سال چونکہ حدیبیہ دے مقام تے گلاں طے ہو گئیاں صلح ہو گئی اگلے سال نبی پاک عمرہ کرنا واسطے آئے نا اللہ اکبر نبی پاک علیہ السلام نے جدوں عمرہ ادا کیتا تے میں مکے وچوں نکل گیا وا میں سامنا نہیں کر سکتا نبی پاک دا تے آقا نے حضرت خالد دے بھائی ولید بن ولید مسلمان ہو چکے سن تے نبی پاک علیہ السلام فرماندے نے ولید کی گل ہے کہ خالد اتنا ذہین و فتین انسان ہون دے باوجود سانو ملدا ہی نہیں ہے وہ ساڈے کول آندا ہی نہیں ہے تے حضرت ولید فرماندے نے اللہ دے نبی مینوں امید ہے جتنا میرا بھرا ذہین ہے جتنا سمجھدار بندہ ہے ایک دن ضرور تواڈے قدمیں چا بیٹھے گا ایک دن ضرور ایمان قبول کر لے گا حضرت ولید نے ادو حضرت خالد دے نام ایک خط لکھیا فرماندے نے ویر خالد ہے ایڈا سیانا بندہ ہو کے کیوں نہیں اسلام قبول کر لیندا تینوں پتہ بھی ہے نہ ساریاں گلاں دا بھی حق کیے تے باطل کیے اللہ دے نبی بھی تینوں یاد پہ کر دے سن اللہ اکبر حضرت خالد رضی اللہ عنہ فرماندے نے جدوں مینوں رکا پہنچیا مینوں خط پہنچیا تے میرے دل نے چرمان جا گیا خالد تو جنگاں لڑدا پھرنا ہے او تینوں اپنیاں مجلسیں چ یاد کر دے پھر دے نے تیری حسرت رکھ دے نے تینوں ملن دی خواہش رکھ دے اللہ دے نبی تے تو بد نصیبہ بنیا
پھرنا ہے۔ خالد چاہیدہ ہے کہ اللہ دے نبی کل ٹر جا، نبی پاک دی محبت مزید میرے دل وچ پیدا ہو گئی۔ پھر ایک رات میں ستا پیاواں تے مینوں خواب آیا کہ میں بڑے جنگل بیابان وادی دے وچاں تے اچانک مینوں روشنیاں نظر آئیاں، اچانک سبز و شاداب باغ نظر آیا تے میں ویرانے وچوں نکل کے اس سونے باغ وچ داخل ہو گیا ماں۔ فرماندے نے مینوں سمجھ انجی آئی، انج لگدا اے اللہ مینوں شرک والے ویرانے تو کڈ کے توحید والے گلشن وچ لے جانا چاہندے نے۔ آدھے میں پکا ارادہ بنا لیا، ہن میں جانا ہے نبی پاک علیہ السلام دے کول مدینہ طیبہ۔ اللہ اکبر۔ میں اکرمہ بن ابو جہل نو جا کے دسیا کہ میں نبی پاک دا کلمہ پڑھنا چاہنا وا، مدینے جانا چاہنا وا۔ انہوں نے نال جان تو انکار کیتا کیونکہ انہوں نے والد نو بدر وچ مار دیتا گیا سی۔ میں صفوان بن امیہ کول بھی گیا، صفوان بن امیہ دے باپ نو بھی بدر وچ مار دیتا گیا سی، انہوں نے بھی انکار کیتا۔ پھر میں جناب تیاری کیتی، پھر سوچیا نہیں کوئی بندہ تے نال ہونا چاہیے۔ میں چلدیاں نا حضرت عثمان بن طلحہ رضی اللہ تعالیٰ دے کول گیا ماں۔ میں کہا ویر عثمان مینوں تینج لگدا ہے اللہ دے نبی سچے رب دے پیغمبر نے تے میں جانا چاہنا مدینے تے تو میرے نال چل۔ حضرت طلحہ حضرت خالد بن ولید دے بچپن دے دوست سن تے حضرت طلحہ فرماندے نے، حضرت عثمان بن طلحہ فرماندے نے ویر خالد سچی پوچھے نا دل میرا بھی مندا ہے، میں بھی جانا چاہنا وا، چل اپاں کٹھے مدینے چلیے۔ حضرت خالد نے حضرت عثمان بن طلحہ نو کہا فلاں مقام تے اسی کٹھے ہوواں گے، اوتھوں اسی مدینے چلے جاواں گے۔ ہوتے پہنچے نا حضرت خالد فرماتے نے مینوں امید نہیں سی کہ عثمان آ جائے گا، مگر حضرت عثمان پہنچ گئے میرے تو پہلے۔ اسی مدینے دا سفر شروع کیتا تے رستے دے اندر حبشہ دے رستے تو حضرت عمر بن عاص رضی اللہ تعالیٰ بھی آ رہے سن، رستے چ ملاقات ہوئی تے حضرت عمر فرماتے نے خالد کدھر دا قصد کیتا ہے؟ فرمایا میں مدینہ جانا چاہنا وا، رب دے نبی دی بیعت کرنا چاہنا، مسلمان ہونا چاہنا۔ اے عمر بن عاص تسی کدھر جا رہے ہو؟ فرمایا جے سچی پوچھو تے میں بھی یہ ارادہ لے کے نکلیا۔ ادھر میرے پیغمبر نے دعاواں کیتیاں اللہ عرب دیو جنگ جو تے نوجوان تے نہ ڈر، نوجوان سانو عطا کر دے۔ اللہ اکبر۔ حضور دیاں دعاواں لگیاں، اے تین سیپا سلار، اے تین بڑے جنگ جو نوجوان مدینے پہنچ گئے نے۔ حضرت خالد اپنے بھائی ولید دے گھر گئے، حضرات محترم فرماندے نے میں اپنے کپڑے چینج کیتے، پھر نبی پاک علیہ السلام دی بارگاہ دے اندر حاضر ہوئے تے میں جا کے آکھے اللہ دے نبی میں اسلام دے خلاف بڑی جد و جہد کیتی ہے، میں مسلمانوں بڑا نقصان پہنچایا ہے، پر میں آج سچے دلوں تہاڈا کلمہ پڑھنا چاہنا وا، میں مسلمان ہونا چاہنا وا۔ تے آقا فرماندے نے خالد مینوں اللہ دیاں بڑا یقین سی ایڈا دنا بندہ ساڑھے تو دور رہ ہی نہیں سکدا، حق تو دور رہ ہی نہیں سکدا۔ حضرت خالد نے نبی پاک دے آتے بیعت کی تھی، مسلمان ہو گئے، کلمہ پڑھ لیا۔ حضرات ذی وقار تے نبی پاک علیہ السلام نو کہنے لگے سونے ہو دعا کرو نا اللہ تعالیٰ میرے سابقہ گناہاں نو معاف کر دے وے۔ تے نبی پاک فرماندے نے خالد تینوں پتہ نہیں جیڑا بندہ کفر تو اسلام وچ سچے دلوں داخل ہو جاندا ہے اللہ دیاں پچھلیاں ساریاں خطاواں معاف کر دیندا ہے۔ ایتھے گل سمجھن والی ہے۔ اے کئی اٹھن گے کوڑے دل والے نہیں یہ جڑے بعد وچ مسلمان ہوئے نے یہ تا ڈر دی وجہ تو مسلمان ہوئے نے، انہاں واسطے معافی کوئی نہیں، رضامندی کوئی نہیں۔ نبی پاک فرما رہے ہیں اے خالد بن ولید جدوں کوئی بندہ کفر تو اسلام وچ سچے دلوں داخل ہوندا ہے اللہ اودیاں سابقہ ساریاں خطاواں معاف کر دیندا۔ تو حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ فرمان لگے اللہ دے نبی ٹھیک ہے مگر پھر بھی میرے واسطے مغفرت دی دعا کرو نا۔ پتہ کی لگیا کوئی نیک بندہ، کوئی پرہیزگار بندہ، کوئی اچھا انسان مل جائے کوشش کریا کرو اوندے کول دعاواں لیا کرو،
کوشش کریا کرو او دی خدمت کر کے او دے دل وچوں اپنے واسطے دعاواں لے لو۔ نبی پاک علیہ السلام نے دعا فرمائی، اللہ خالد بن ولید دیاں خطاواں نو معاف کر دے، اللہ خالد بن ولید تے رحم فرما دے، اللہ استقامت عطا فرما دے۔ حضرت خالد بن ولید مسلمان ہو گئے تے مسلمان نے جو خوشی دی لہر دوڑ گئی، اتنا بڑا جرنیل اور اتنا بڑا سپہ سالار اور کمانڈر اللہ دی رحمت مسلمان ہو گیا ہے۔ اللہ تعالی رحمتاں کر دین گے۔ خالد بن ولید نو جنگ لڑن دی بڑی مہارت سی۔ اللہ اکبر۔ حضرات محترم آج دے دور اندر اے جرمنی دا اللہ اکبر جڑا سپہ سالار سی فوج دا، انہیں بڑیاں جنگاں لڑیاں اور ساریاں جنگاں جیتیاں۔ انہوں میڈیا والیاں نے پوچھیا کہ تسی کی کردے ہو آخر کہ ہر جنگ وچ فاتح بن جاندے ہو؟ انہیں کیا اصل دے اندر رات دی گل ہے، میں مسلمانوں دے جرنیل حضرت خالد بن ولید رضی اللہ تعالی اللہ اکبر جنگی مہارت نو پڑھیا ہے تے انہاں دی اصولاں نو سامنے رکھ کے جنگ لڑنا وا تے جیڑی جنگ وچ گیا وا ناکام نہیں لوٹیا۔ بدقسمتی دی بات ہے اللہ اکبر غیر مسلم صحابہ نو اپنا ہیرو جان دے نے، غیر مسلم صحابہ نو اپنا آئیڈیل جان دے نے، غیر مسلم صحابہ دی سیرت اپنا کے کامیابیاں حاصل کر دے پہنے دنیا دیاں۔ تے ساڑھے مسلمان جڑے نے انہوں پوچھ لو تے نچن والیاں ہزاراں دیاں گلاں یاد ہونیاں نے، گان والیاں ہزاراں دیاں گلاں یاد ہونیاں نے۔ اللہ اکبر مگر صحابہ دے نامہ دا ہی پتہ کوئی نہیں، صحابہ دی سیرت دا ہی پتہ کوئی نہیں۔ سیدنا حضرت خالد بن ولید رضی اللہ تعالی عنہ مسلمان ہو گئے۔ حضرات محترم پھر ایک جنگ دا موقع آیا، جنگ موتا۔ اللہ اکبر نبی پاک علیہ السلام اے جنگ پتہ ہے کیوں ہوئی؟ اے جنگ موتا جڑی ہے اے شام دا جڑا بارڈر ہے اوتھے کو موتا نامی آبادی یا چھوٹا جہا قصبہ سی شہر سی۔ اللہ اکبر او دی وجہ تو انہوں جنگ موتا بولیا جاندا ہے۔ نبی پاک علیہ السلام نے نا اس علاقے دے بصرہ دے علاقے وال اللہ اکبر میرے پیغمبر نے اپنا ایک قاصد گلایا، حضرت حارث بن عمیر رضی اللہ تعالی عنہ گلایا، فرمایا اس علاقے دے بادشاہ نو ساڈا پیغام دیو نا، کلمہ پڑھ لوے مسلمان ہو جائے، اے دے وچوں دی خیر ہے۔ حضرت حارث بن عمیر رضی اللہ تعالی عنہ جدوں گئے نا اس علاقے دے اندر تے رستے تے جڑا معتاد دا علاقہ ہے، اس علاقے دا گورنر شرجیل نامی ایک بے ایمان نصرانی ہے۔ اللہ اکبر انہوں پتہ لگیا، انہیں حضرت حارث بن عمیر رضی اللہ عنہ گرفتار کر لیا تے بڑی بے دردی نبی پاک دے صحابی نو شہید کر دیتا۔ اللہ اکبر تے نبی پاک نو اطلاع پہنچ گئیاں نے عرب دے اندر۔ اللہ اکبر جڑے قاصد روانہ کیتے جاندے سن دوسرے ملکاں دے وال، انہاں دی بڑی تکریم کیتی جاندی سی، انہاں نو نقصان نہیں سی پہنچایا جاندا۔ اے پہلا واقعہ پیش آیا کہ نبی پاک دا قاصد گیا اس علاقے اندر، اس نصرانی بے ایمان نے تکبر اندر آ کے انہاں نو شہید کر دیتا۔ تے نبی پاک بڑے غم زدہ ہوئے گل سن کے تے آقا فرما میرے صحابہ تیاریاں کرو نا، میرے پیغمبر نے 3000 دا لشکر تیار کیتا، 3000 سپاہی تیار کیتے۔ انہاں سپاہیاں اندر حضرت خالد بن ولید رضی اللہ عنہ بھی تیاری ہے۔ تے آقا فرماندے نے میں اس جناب لشکر دا امیر اللہ اکبر حضرت زید بن حارثہ رضی اللہ عنہ بنانا وا، فرمایا زید بن حارثہ اس لشکر دا کمانڈر ہے، اس لشکر دا امیر ہے۔ تے جدوں اللہ دے رستے تے لڑدا اگر اس جنگ دے اندر حضرت زید بن حارثہ شہید کر دیتے جاون تے پھر انہاں دے بعد تواڈے امیر حضرت جعفر بن ابی طالب، حضرت جعفر طیار رضی اللہ تعالی عنہ ہون گے، اگر وہ بھی شہید کر دیتے جاون پھر تواڈے امیر حضرت عبداللہ بن رواحہ انصاری صحابی رضی اللہ تعالی عنہ ہون گے۔ اللہ اکبر اگر وہ بھی شہید کر دیتے جاون تے پھر باہمی مشاورت دے نال تسی جنوں اپنا لیڈر بنا لو او تہاڈا امیر ہوئے گا۔ اے قافلہ روانہ ہویا مدینہ طیبہ دے وچوں، اللہ دے شیراں دا قافلہ، مجاہدین دا قافلہ روانہ ہویا۔ اللہ فرماندے نے والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ والذین آووا ونصروا اولئک
وَعَدَّهُمُ الْمُؤْمِنُونَ حَقًّا لَهُمْ مَغْفِرَةٌ وَرِزْقٌ کریم۔ اللہ رب العالمین فرماتے ہیں او لوگ جڑے ایمان لے کے آئے، اللہ دے رستے چ ہجرت کیتی، پھر رب دی راہ وچ جہاد کیتا، اللہ اکبر، پھر جڑے جنہاں نے انہاں دی نصرت کیتی، فرمایا اے لوگ حقیقی مومن نے، حقیقی مسلمان نے، اللہ نے مغفرت دا وعدہ، رزق کریم دا وعدہ کر لے آئے۔ فیصلہ بادیا گل تے غور کرنے والی ہے، میرے پیغمبر دے ایک یار تے ظلم ہویا ہے، ایک صحابی شہید کیتا گیا ہے، تے نبی پاک نے 3000 دا لشکر تیار کیتا، تے نبی پاک نے روانہ کر دیتا ہے۔ غزہ دے اندر کنے بچیاں دے لاشے پہنے، غزہ دے اندر کنیاں عورتاں دے لاشے پہنے، کئی بچے ماما دی تلاش اندر نے، تے ماما ملبیاں دے نیچے دبیاں پہیاں نے، اللہ اکبر، کئی ماما اپنے بچیاں دی تلاش اندر نے، تے بچیاں دے جسم دے ٹکڑے لبدے پہنے، کئی ماما اپنے پتران دی تلاش اندر نے، تے نوجواناں دے لاشے کھٹے کٹے پھٹے پہنے، اللہ اکبر، اوتے جناب ہزاراں بندے مار دیتے گئے نے، شہران دے شہر قبرستان بنا دیتے گئے نے، مسلمانان دے 57 ملک نے، لکھاں دی تعداد نال کروڑاں دی تعداد نال فوجاں موجود نے، اللہ اکبر، اے پھر بھی جرت نہیں پہ کر دے، پھر بھی میدانی عمل چ نہیں پہ نکل دے، مسلمانان دی حمایت واسطے نہیں پہ نکل دے، تے نبی پاک علیہ السلام دے صحابہ، اللہ اکبر، یہ میری قوم کے رہنما بھی سنیں، یہ میری قوم کے رہنما بھی سنیں، میری اجڑی ہوئی داستاں بھی سنیں، جو مجھے ملک تک مانتے ہی نہ تھے، ساری دنیا کے وہ حکمراں بھی سنیں، صرف لاشیں ہی لاشیں میری گود میں، صرف لاشیں ہی لاشیں میری گود میں، کوئی پوچھے میں کیوں اتنا غمگین ہوں، میں فلسطین ہوں، میں فلسطین ہوں، میں فلسطین ہوں، میں فلسطین ہوں، اللہ اکبر، او پہنا پکار رہیاں نے، او بچے واجہ مار رہے نے، او بزرگ کرلام دے پہنے، شاید میں پچھلے جمعے بھی گال کیتی ہوئے، میں ایک ویڈیو میں کیتے دلی کم گیا میرا، ایک بزرگ سفید داڑھی واڑا ہے، او دے سامنے چھوٹے چھوٹے بچیوں دے پوتی پوتا یا دوتی دوتا مرے پہنے، تے بچیاں نو مخاطب ہو کے کہیں دا بچیوں میری تے دنیا ہی اجڑ گئی ہے، میری دنیا ویران ہوگی تو آٹے جانڑ، اے میرے بچیوں اگر تو آٹی ملاقات نبی پاک علیہ السلام نہ لو جاوے، تے اللہ اکبر، نبی پاک نو کیا جے، اللہ دے نبی اسی کٹے جا رہے سی، تے مسلمان ستے پیسن، مسلمانوں نو ساڑا خیال ہی کوئی نہیں سی، کہیں ایسا نہ ہوئے کہ اللہ دی عدالت سانو اس گل دا جواب دینا پہ جائے، لہذا میرے مسلمان بھائیو، اللہ اکبر، سانو انہاں واسطے دعاواں کرنیاں چاہی دیاں نے، اور سانو انہاں یہودوں نے سارا دا بائی کاٹ کرنا چاہی دائے، تے میں ایک گل کرنا چاہنا، فیصلہ بادیا پیپسی دا بائی کاٹ کرنا ہے، کوک دا بائی کاٹ کرنا ہے، میکڈونر دا بائی کاٹ کرنا ہے، اللہ اکبر، دیگر ہوٹلاں تے چیزاں دا بائی کاٹ کرنا ہے، انہاں دا ہی کلا بائی کاٹ نہیں کرنا، بائی کاٹ کرنا ہے، اس موبائل دے اندر دن رات جڑیاں یہودیاں دیاں فلماں میں کھنا ہے، انہاں دا بھی تے بائی کاٹ کریا کر، جڑے انہاں نچن تے گان والیاں یہودیاں تے عیسائیاں تے انڈیا دے بغیرت ہندوان دیاں نچن والیاں بیبیاں نو میں کھنا ہے، انہاں دا بھی تے بائی کاٹ کرنا ہے، تا دا بائی کاٹ، پیپسی نہیں پینی، سیل میں دے اندر فلماں یہودیاں دیاں جا کے ویخدا پہ آئیں، میں کوک نہیں پینی، اللہ اکبر، ساری رات ہونا یہودیاں نو پیسیاں دیاں کمائیاں کرا رہی ہیں، اس میڈیا دے ذریعے گندی فوش ویڈیوز ویکھ کے میرے مسلمان بھائیو، بائی کاٹ کرنا ہے تے پھر کلی طور تے بائی کاٹ کیتا جائے، بائی کاٹ کرنا ہے تے پھر صحیح معنی بائی کاٹ کیتا جائے، ہمیں
گلاں نال نہیں کچھ ہونا لہذا میرے مسلمان بھائیو انہاں دا باہی کاٹ بھی کرنا ہے اور اپنے مسلماناں دی نصرت واسطے دعاواں بھی کرنیاں نے تے دنیا دے مسلماناں دے حکمراناں نوں پیغام دیواں گا تسی بھی ہوش دے ناخن لے لو کدوں تہاڈی غیرت جاگے گی کدوں تسی میدان عمل وچ اترو گے کی سمجھدے ہو یہودی زیادہ نے عیسائی زیادہ نے اوے دنیا جتنی زیادہ مرضی ہو جائے اللہ دی قسم مومن مسلمان اللہ دی ذات تے توکل رکھن والا میدان نے چتر جائے اللہ ویسے ہی عیبت تاری کر دیندے نے مسلمان دی انہاں کافراں تے اے موتاں دا مقام ویکھ لے میرے پیغمبر نے 3000 دا لشکر روانہ کیتا ہے اور پہنچ گیا موتاں دے قریب تے شرجیل نامی جڑا گورنر عیسائیاں دا انہوں پتہ لگ گیا اللہ اکبر انہیں اپنے بھائی نوں ایک دستہ دے کے ہزاراں دا دستہ دے کے بھیجیا کہ انہاں نال جا کے رستے چ ٹکرا جاؤ رستے دے اندر حضرات محترم جنگ ہو گئی لڑائی ہو گئی تے اللہ دے شیراں نے انہاں کافراں نوں مار دتا شرجیل دا بھرا بھی مار دتا گیا اے جڑا شرجیل ہور بھی غصے دے اندر آ گیا انہیں شاہ ہرکل نوں پیغام گلایا مسلمانہ میرے تے حملہ کر دیتا ہے مینوں فوجی چاہیے نے انہیں لاکھ تو بھی زیادہ فوج دا دستہ روانہ کر دیتا اللہ اکبر حضرت محترم حضرت زید بن حارثہ رضی اللہ تعالیٰ نے پیغام گلوایا شرجیل دے وال اسی جنگ دے ارادے نال نہیں آئے اسی اپنے مسلمان بھائی حارث بن عمیر دا قصاص لینا چاہنے ہاں قصاص دے دیتا جائے اسی ایتھوں ہی واپس چلے جاواں گے لڑنا نہیں چاہندے ساڈے نبی سانوں پیغام دے کے بھیجے آئے جنگ وچ پہل نہیں کرنی تسی ساڈے نال پہل کردے پے جے تسی ساڈے واسطے جناب اپنے سپاہی لڑن واسطے بھیجدے پے جے ساڈے نبی سانوں منع کیتا ہے بچیاں نوں نہیں مارنا عورتاں نوں نہیں مارنا بوڑھیاں کمزوراں نوں نہیں مارنا اسی لڑن واسطے نہیں آئے اگوں جناب مذاق کرن لگ گیا کہن لگا لے اے عرب والے جڑے کل تک ساڈے درد منگتے سن اے عرب والے جنہاں نوں عقل ہی کوئی نہیں شعور ہی کوئی نہیں یہ ہن ساڈے تے حملہ کرن گے صحابہ سمجھ گئے اس بندے نوں ایویں عقل نہیں آنی اللہ اکبر کچھ ہوندے نے نا جنہاں نوں اللہ اکبر ایویں گلاں سمجھ نہیں آندیاں مشہور گل ہے نا لاتوں کے بھوت باتوں سے نہیں مانتے اے لتاں نے بھوت سن انہیں ایویں نہیں سی مننا اللہ اکبر حضرات محترم انہاں لاکھ تو زائد فوج بھیجیے تے مسلمان 3000 نے کچھ مسلمان ویکھ کے گھبرائے پریشان ہوئے حضرت جعفر حضرت عبداللہ بن رواحہ رضی اللہ تعالیٰ نے درس دیتا فرمایا میرے مسلمان بھائیو قادی وجہ تو گھبراہم دے پے جے فرمایا عبداللہ او تے لکھاں دی فوج ہے ادھر 3000 نے فرمایا پھر کی آپاں کیڑا فاتح ہون واسطے آئے ہاں اسی کامیاب ہون واسطے آئے ہاں اسی تے لڑ کے اللہ دے رستے شہید ہون واسطے آئے ہاں سانوں قادی پروائے ادھر موت آنی ہے او تے جنت لب جانی ہے حضرات محترم جنگ دا آغاز ہویا تے اللہ دا شیر حضرت زید بن حارثہ رضی اللہ تعالیٰ لڑدے لڑدے کافراں دے نال میدان مقتل دے اندر انج چنڈا نبی پاک نے جڑا پرچم علم دیتا ہے انہوں پکڑیا ہویا ہے اور لڑتے جا رہے ہیں تے کافراں دیاں صفاں گراندے جا رہے ہیں حضرت زید بن حارثہ لڑدے لڑدے اللہ دے رستے اندر شہید کر دیتے گئے ایک ظالم نے دھوکے دے نال آ کے جناب نیزہ مارے آئے حضرت زید بن حارثہ زمین تے گرے حضرت جعفر طیار رضی اللہ تعالیٰ عنہ نے ہنج کر کے جناب پکڑ لے عالم نو آپ سپاہ سالار بن گئے لڑن لگ پہ نہ کافران لڑدے لڑدے ہزاروں انہاں کافران دے لاشے گران دے حضرت جعفر طیار دے ایک بازو کٹ کے زمین تے جا پیا نبی پاک دے چچا دہات بائی حضرت شیر خدا رضی اللہ تندے بڑے بائی حضرت جعفر طیار رضی اللہ تندہ بازو کرم کر دیتا گیا ہے یہ تے میرے پیغمبر مسجد نبوی صحابہ کو بیٹھے ہوئے نے تے آسمان تو کائنات تے رب نے جبرائیل دے ذریعے نبی پاک نو پیغام گلا دیتے نے سونیوں جنگ موتا دے مقام تے جنگ ہو گئی ہے ادھر لکھاں دے قافلے ادھر 3000 سپاہی پر پورے شجاعت دے نال درینی نہ لڑدے پینے تو ہڈے صحابی حضرت زید بن حارثہ شہید ہو گئے حضرت جعفر طیار لڑدے پینے نبی پاک نال دسی جاندے نے مدینے اندر صحابہ جنگ ہو گئی تو ہڈے پر 3000 نے ادھر لکھاں دا لشکر تے اللہ اکبر حضرت زید بن حارثہ
عرشہ شہید ہو گئے اور علم حضرت جعفر تیار دے ہاتھ اندر لڑتے جا رہے نے دوسرا ہاتھ بھی قلم ہو گیا انہاں اپنیاں جناب لتاں دے نال علم نو پکڑیا ہویا تے میدان کھڑے ہوئے نے کافراں نے مسلماناں نو گھیرے وچ لے لے آئے تے حضرت جعفر تیار دی کمر تے تلوار دا وار کیتا گیا حضرت جعفر تیار زمین تے گرے حضرت عبداللہ بن رواحہ رضی اللہ تعالیٰ نے علم پکڑ لے آئے نعرہ تکبیر بلند کیتا اور اللہ دے رستے چ آپ لڑن لگ پے مسلماناں دے لیڈر بن گئے لڑدے حضرت عبداللہ بن رواحہ بھی اللہ نو پیارے ہو گئے شہید ہو گئے موتا دے مقام تے آقا نال مدینے صحابہ نو دسی جاندے نے فرمایا ہن میرا جعفر تیار بھی شہید کر دیتا گیا وہ دے بازو قلم کر دیتے گئے تے اللہ نے جنت اندر جعفر تیار نو بازوان دے بدلے دو بار دے دیتے نے تائیں حضرت جعفر نو جعفر تیار بولیا جاندہ ہے رضی اللہ تعالیٰ پھر حضرت عبداللہ بن رواحہ شہید کر دیتے گئے نے پھر حضرت حارث بن اکرم رضی اللہ تعالیٰ نے علم پکڑ لیا تے مسلمان گھبرا گئے 3 سپاہ سالار بڑے جنگ جو ساڑے شہید کر دیتے گئے نے تے حضرت حارث بن اکرم فرماتے نے گھبران دی لوڑ کوئی نہیں اللہ خیر کرے گا اسی نکلاں کے میدان اندر لڑاں کے کافران لڑتے شہید ہونا قبول ہے مگر اتھو دوڑنا تے کانڈ بخانا قبول نہیں اللہ اکبر حضرت محترم حضرت حارث فرماتے نے مسلمانوں تسی اپنا کنو امیر بنانا چاندے ہو تے سارے کہن لگے جناب یاسر اسی توانو ہی مان لینے اپنا امیر فرماتے نے اصل اچ میں نہیں امیر بننا چاہنا میرے دل دی تمنا ہے کہ حضرت خالد بن ولید رضی اللہ تنو اپنا امیر بنایا جائے انہوں جنگ لڑن دی بڑی مہارت ہے تے حضرت خالد فرمان لگے ویر حارث ہے تسی میرے مقام ہو مرتبے وچ وڈے جے اور بدری صاحب بھی جے توڑا شان بڑا ہے تسی امیر بنو میں تنہ رل کے لڑنا فرمایا نہیں میں چاہنا ماں توانو جڑی جنگ دی مہارت ہے تسی امیر بنو او مسلمانہ دے کرو کیا خالد بن ولید توڑا امیر بنا دیتا جائے سارے کہندے نے بنا دیتا جائے پھر خالد بن ولید اترے میدان دے اندر رب دا شہر آیا میدان دے اندر اللہ اکبر ایسا زبردست حملہ کیتا ہے نا جناب نصرانیاں تے کہ انہاں دیاں صفاں الٹا دیتیاں اور مسلمان چونکہ بہت تھوڑے سن انہاں دے مقابلے اندر اے بہت کثیر تعداد دے اندر سن تے حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ نے اپنے کچھ صحابہ نو اپنے ساتھیاں نو کیا کہ تسی اپنے گھوڑے لے کے تھوڑا جا پیچھے جا کے انہاں نو ایویں تیز رفتار وچ گول چکر وچ گھمائی جاؤ دوڑائی جاؤ صحابہ پیچھے نکلے انہاں گھوڑے دوڑانے شروع کر دیتے گرد و غبار ابھری نا تینج طوفان والا انج نیری والا سلسلہ بن گیا تے اے جڑے نے کافر گھبرا گئے انہاں کے انج لگدا ہے مدینیوں ہور بھی فوجاں پہنچ گئیاں نے مہارت جنگ لڑن دی طریقہ جنگ لڑن دا حضرت خالد بن ولید دا او گھبرا گئے انہاں نسنا شروع کر دیتا فوجاں اور پہنچ گئیاں نے پھر جدوں دوڑے نا پھر مسلماناں نے حملہ کیتا سینکڑوں نصرانی مار دیتے اللہ اکبر دوڑ کے کچھ تے نبی پاک علیہ السلام دے صحابہ نو اللہ نے فتح یاب کر دیتا اللہ اکبر کامیابیاں لب گئیاں تے ہر مسلمان حضرت خالد بن ولید تے ناز کرن لگ گیا کیسا عظیم سپاہی ہے کہ مسلمان انہاں دے قبضے اندر تے کنٹرول لے چائے پیسن انہیں اپنے ساتھیاں نو نکال بھی لیا ہے تے جنگ بھی جیت لئیے مدینہ طیبہ واپس آئے میرے پیغمبر نے ساتھیاں دا استقبال کیتا تے میرے پیغمبر فرماندے نے اللہ اکبر مدینے والے ہو میرا اللہ اکبر زید بن عرشہ شہید ہویا میرا جناب جعفر تیار شہید ہویا عبداللہ بن رواحہ شہید ہویا ہوتے بعد اللہ اکبر حضرت خالد بن ولید بڑے نا لیڈر حضرت خالد بن ولید امیر بن گئے تے خالد تے اللہ دیاں تلواراں وچوں ایک تلوار ہے سیف من سیوف اللہ دیاں تلواراں وچوں ایک تلوار ہے حضرت خالد بن ولید نو اللہ تعالیٰ نے پھر اس قدر فتح عطا کی تھی اس قدر جنگ جو بنایا کہ جڑی جنگ اندر اترے اللہ نے فتح نرحم کنار کر دیتا ہے حضرت جعفر تیار نو جڑا لقب لبیا سیف اللہ
کسی اور صحابی دے حصے چ نہیں آیا. حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ دے حصے دے اندر آیا. حضرات محترم یہ پہلی جنگ جڑی بطور مسلمان حضرت خالد بن ولید نے لڑی, اللہ نے فتح عطا کر دیتی. پھر فتح مکہ دا موقع آ گیا تے فتح مکہ دے موقع تے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم 10,000 دا لشکر لے کے مکے گئے نا, مکہ فتح کر لیا گیا ہے. تے نبی پاک علیہ السلام فرماتے ہیں خالد جننے بیت اللہ چ بت نے سارے توڑ دینے, سارے بت توڑے. نبی پاک نے نار رل کے توڑے, صحابہ نے نار رل کے توڑے. جدوں بت توڑ دیتے مکہ تے اللہ دے نبی فاتح بن کے آ گئے تو حضور فرماتے ہیں خالد اے جڑے قریبی علاقے نے, قریبی جڑیاں بستیاں نے انہاں وچ وی جاؤ, جنہیں بت لبن توڑ چھڈو, جنہیں بت لبن جعلی مشکل کشا لبن توڑ دینے. خاتمہ کرنا شرک دا, اللہ دے نبی شرک دا خاتمہ کرنے واسطے آئے. تو حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ فرماندے نے بستی کنانہ والا سی گئے, میں 30 سپاہی نال لے کے گئے, 30 سپاہی نال لے کے گئے. کنانہ والے جا کے بھیا جنہیں تواڈے بت نے انہوں توڑو, ختم کرو. انہاں کہا نا نا یہ ساڑھے مشکل کشاں نے, یہ ساڑھے حاجت روا نے, اسی انہوں کیویں توڑ سکنے ہاں. اللہ اکبر, یہ ساڑھیاں لتاں توڑ دین گے, ساڑھے نال انج کر دین گے. یہ جڑا مشرک ہوندا نا, مشرک ہوندا حال ہی ہوندا. اور مشرک دی ایک گل اور سن لو, ہمیشہ بے جان چیز تے دا ایمان ہوگا, بے جان چیز. نوح علیہ السلام دا بیٹا پانی چ ڈوب رہا سی نا, آپ نے فرمایا پتر آج آ جا میری کشتی دے بج, انا میں پہاڑ تے چڑھ جاؤں, پہاڑ مینوں بچا لے گا. اللہ اکبر کہن لگے نہیں یہ تے ساڈے حاجت روا نے. حضرت خالد بن ولید فرماندے نے لوگو پھر سانو اجازت دیو اسی انہاں نوں توڑ دینے ہاں. انہاں کہا خالد اگر ساڑھے بابا جی نے, ساڑھے اس وڈیرے نے, ساڑھے اس بت نے تہاڈا نقصان کیتا, فرمایا سانو کچھ نہیں ہوندا. اللہ اکبر, ایج میں سانگلا ہے جو ٹالی چکی سی نا بھابیاں نے, اوتے بڑا روڑا انہوں نے بابا لتاں ہی توڑ دینا جڑا ٹالی ٹکے. بابا انج کر دے گا, وہ بھابیاں نال گل ہوئی, بھابیاں ٹالی پوری چک لئی, جڑ سمیت ہی چک لی. کہندے نے پتہ نہیں کی ساڑیاں لتاں توڑدا ہے, انہاں نوں بابے آکھے کچھ نہیں. او سید سبطین شاہ نقوی صاحب کہندے نے بھی مینوں ایک بندہ کہندا بھی سمجھ نہیں آئی بھی بابا ساڑیاں لتاں توڑدا سی تے تانوں بابے کچھ نہیں آکھیا. تو شاہ صاحب ایویں مزاج طور تے کہندے اسی بابے نوں کہا سی بابا جی اسی چک لئیے. بابے کہا تسی چک لو, مشرک کوئی لگ گیا ہے, میں لتاں توڑ دیاں. عجیب معاملات نہ ہو میرے محترم بھائیو, اپنے عقیدے سونے بناؤ. عام بت, عام مٹی تے درخت. حضرت عمر بیت اللہ چ کھڑے ہو کے حجر اسود کو مخاطب ہوئے نے, فرمایا حجر اسود تیرا بوسہ لینا ہے, انج نہ سمجھی کہ میں تینوں اپنا حاجت روا سمجھنا وا, تو میرے نفع نقصان دا مالک, کوئی نفع نقصان دا مالک نہیں, تو ایک پتھر ہے, بس تیرا بوسہ تاں لینا ہے کہ اللہ دے نبی تیرا بوسہ لیا سی. عقیدے ٹھیک کر لو. حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ کو فرمان لگے ساڑھا کوئی بھی نقصان ہوئے تہاڈی کوئی ذمہ داری نہیں, مگر تہاڈا کوئی بندہ سانو نقصان نہ پہنچائے. انہاں کہا جی ٹھیک ہے. تے وہ کہن لگے کیویں توڑو گے؟ کہن لگے تانوں پتہ نہیں لگیا 360 بت بیت اللہ چ پئے اسی توڑ چھڈے نے. نکلے اللہ اکبر, انہاں دے مندر وچ داخل ہوئے تے انہاں دے مندر سب تو وڈا جڑا بت حضرت خالد بن ولید نے اتار کے سٹ دیتا, توڑ دیتا. اللہ اکبر, انہاں دے سارے بت توڑ دیتے. فرمایا ہون سناؤ کی ارادہ ہے, لڑنا ہے یا اسلام قبول کرنا ہے؟ انہاں دا وڈا کہندا جی اسی تے اسلام قبول کران گے. جدوں یہ اپنے آپ نوں نہیں بچا سکے انہاں سانوں کی بچانا ہے. یہ ساری بستی کلمہ پڑھ کے مسلمان ہو گئی. حضرت جعفر, حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ دی سیرت. حضرات جی وقار 125 جنگاں لڑیاں, ہر جنگ دے اندر فاتح بن کے ابھرے. ہر جنگ اندر اللہ نے کامیابیاں عطا کیتیاں. اللہ اکبر, ایک جنگ دے اندر حضرت
حضرت خالد بن ولید رضی اللہ عنہ لڑتے پینے اللہ اکبر اچانک آپ دے سار تے ایک ٹوپی ہے وہ ٹوپی لڑدیاں کتے سار تو گر گئی حضرت خالد نو تلاش کرن لگ گئے جگہ جگہ تلاش کیتا ٹوپی نہیں پی لبدی تلوار رکھ دیتی ہے تے بیٹھ گئے نے ساتھی کہن لگے ویر خالد تو ہی بہ گیا ہے باقی کی کرنگے اسی تے کدی تینو تھک کے بیٹھے ہیں نہیں ویکھیا جنگ دی اندر آج کی بنے ہیں فرماتے نے یار میری ٹوپی گم ہو گئی ہے میری ٹوپی اتھے گواچ گئی ہے فرماتے نے خالد ٹوپی دی کڑی گل ہے اسی تینو نویاں کئی ٹوپیاں لے کے دے دیاں گے ٹوپی واسطے نہ بیٹھ یا رکھے چل لڑ وہ ساڑھے تے غالب نہ ہو جامن آپ فرماتے نے نہیں پہلے میری ٹوپی تلاش کرو پھر میں جنگ لڑاں گا ٹوپی لپی صاحبہ نے مل گئی جناب سیر تے پہنی لڑے اللہ نے فتح عطا کی تھی صحابہ کی دینے خالد گال کی سی کہتا ہے تو انہوں کی دساں اے میری عام ٹوپی نہیں اے وہ ٹوپی ہے جدے چ میں نبی پاک دیاں زلفاں دے وال رکھے ہوئے نے نبی پاک دیاں زلفاں حضور نے عمرہ عطا کیتا تے آپ نے جناب آپ نے وال تشروائے تے صحابہ کرام نے وہ وال بطور برکت اپنے کول رکھ لے میں نو بھی کچھ لبے تے میں اپنی ٹوپی دے کپڑے اندر سلائی کر لے تے جدوں بھی یہ ٹوپی پہن کے نبی پاک دیاں زلفاں جناں اندر جس میدان اندر بھی اتریاں وہاں اللہ نے میں نو فتح عطا کر دیتی ہے جس میدان اندر اتریاں اللہ نے میں نو فتح یاب کر دیتا ہے اللہ اکبر زلفاں مدنی دیاں انہاں زلفاں دی وکری شان زلفاں مدنی دیاں زلفاں مدنی دیاں انہاں زلفاں دی وکری شان زلفاں مدنی دیاں کھل جاون جد نازل ہوندا قرآن زلفاں مدنی دیاں انہاں زلفاں تے جیڑی پگ ہے انہاں زلفاں تے جیڑی پگ ہے سوا لکھ نبیاں دی لج ہے زلفاں مدنی دیاں زلفاں مدنی دیاں انہاں زلفاں دے وچ جیڑا چیرے انہاں زلفاں دے وچ جیڑا چیرے سارا جگ ہی اس دا اسیرے زلفاں مدنی دیاں زلفاں مدنی دیاں زلفاں مدنی دیاں زلفاں مدنی دیاں کھل جاون جد نازل ہوندا قرآن زلفاں مدنی دیاں انہاں زلفاں تو بارے جاواں انہاں زلفاں تو بارے جاواں حسنین دیاں نے مہارا زلفاں مدنی دیاں زلفاں مدنی دیاں حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ حضرات محترم ہر جنگ دے فاتح بن جاندے ہر جنگ دے صحابہ دے اندر ایک گل پھیل گئی لہر ہو گئی کہ حضرت خالد جس جنگ چلے گئے اتھے فتح ہی لبے گی کامیابی لبے گی حضرت عمر رضی اللہ تعالیٰ دور خلافت ہے تے عمر عقیدے دا بڑا پکا ہے صحابہ جیڑے صحابی نال گل ہوئے کہنے نہیں ٹینشن نہیں رہنی جناب عمر حضرت خالد ہے نے فتح ساڑی ہے حضرت عمر فرماندے نہیں انہاں دا کتے عقیدہ ہی نہ بن جائے بھی ہر جنگ فتح خالد بن ولید دی وجہ تو ہوندی اللہ دی مدد نہیں ہوندی عقیدہ آپ نے جدوں لوگاں دیاں گلاں سنیاں حضرت خالد بن ولید بیت المقدس دی لڑائی لڑن واسطے اللہ اکبر بیت المقدس نو آزاد کران واسطے سپاہ سالار بنے ہوئے نے میرے عمر نے پچھو رکا لکھ دیتا میرا حکم ہے امیر المومنین دا خالد بن ولید نو معزول کر دیتا جائے کہ حضرت ابو بیدہ بن جراح نو انہاں دا لیڈر بنا دیتا جائے میں صحابہ تو صدقے قربان جاواں او سپاہ سالار جڑا کسے جنگ چ وی جاندا ہے
اللہ فتح تا کردہ ہے. صحابہ اپنا لیڈر جان دینے انہوں جناب عمر دا رکا پہنچیا ہونے اگوں چوکے چنانچے اگر مگر نہیں ایک آدھے لئی میں سیپا سلا رہا اینیاں جنگاں لڑیاں اینی میری خدمات ہے مینوں قادے لی مزول کیتا جا رہے نہیں ہونا کہ امیر المومنین دا ڈرا گیا میرے یارو میں توڑا امیر نہیں حضرت ابو بیدہ بن جرہ توڑی امیر نے یہ توڑی لیڈ کرنگے. صحابہ اکرام نو تعجب بھی ہویا کہ حضرت عمر رضی اللہ تندی باپ تے غور و فکر بھی کیتا. حضرت محترم حضرت خالد بن ولید پیچھے آٹ گئے حضرت ابو بیدہ بن جرہ لیڈر بن گئے. لڑائی ہو رہی ہے اور پیغام پہنچایا انہاں بیت المقدس دے متولیاں دے وال عیسائیاں دا قبضہ سی بیت المقدس دے انہاں دے پادریاں نال ملاقات کی تھی لہذا فرمایا اسی تو انہاں لڑنا نہیں چاہتے اللہ اکبر اسی بیت المقدس نو فتح کرنا چاہنے ہاں لڑائی تو بغیر اگر صلح صفائی نال تسی بیت المقدس ساڈے حوالے کر چھڈو نا تے پھر اسی تو انہاں جنگ نہیں کرانگے. اے جناب ابھرن اگوں لڑائی والا من اللہ اکبر انہاں تے جڑا بڑا پادری ہے انہیں بٹھا لیا سارے انہوں مسجد دے اندر انہیں آکھیا گال سنو آپاں نو چاہی دائے کہ مسلمانہ دے نال آپاں صلح کر لئیے بیت المقدس دا قبضہ دے دئیے اے دا قبضہ ہونا لے کے رہنا جے. ایک نوجوان بڑے غصے جلال پیلا انہیں کہ اسی مر گئے ہیں بیت المقدس دا قبضہ ایویں دے دئیے مسلمانہ نو. انہیں کہا ذرا حوصلے نال اے نبی عیسیٰ علیہ السلام تے جڑی کتاب انجیل نازل ہوئی ہے نا اے دس دیئے کہ مسلمان اتھے قبضہ کر کے رہنا کیویں جی. انہیں بیان کیتا ساڑی کتاب وچ لکھیا ہے ایک دن مسلمان فاتح بن کے آنگے بیت المقدس سے قبضہ مسلمانہ دا ہو جائے گا تے جیڑا انہاں دا امیر ہے جیڑا انہاں دا سیپا سلارے جیڑا امیر المومنین ہے وہ جدوں بیت المقدس واللائے گا وہ دا غلام سواری تے چڑھیا ہوئے گا تے امیر المومنین نے مہارا پکڑیاں ہونگیاں اگر تے باقی وہ لوگ نے آپاں کاری کچھ نہیں سکتے اگر اے او لوگ نہیں پھر ساڑھا بگاڑ کچھ نہیں سکتے گال تے ہو گئی انہاں کہا جی امیر المومنین نو بلاؤ. انہاں نے حضرت ابو بیدہ بن جرہ نو اگے کیتا وہ اگے سیدھی آئے سواری تے سوار ہو کے ہاں بھی آگے فرمایا نا اے تاڑے امیر نہیں انہوں نے کہا ساڑھے یہی امیر نے سیپا سلار نے فرمایا نہیں تاڑی حکومت کون کر رہا ہے فرمایا جناب عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ کر رہے نے تے حضرت عمر رضی اللہ تعالیٰ پیغام بھیجیا گیا فرمایا تسی اگر آ جاؤ بیت المقدس تا قبضہ مل جائے گا پھر دنیا جان دی. عمر گیا اپنے غلام نو نہر لے کے گیا جدوں پہنچے نا غلام سواری تے وے تے امیر المومنین مہارا پکڑیاں ہوئیاں نے اللہ اکبر. حضرت عمر رضی اللہ تعالیٰ پہنچ گئے یہودیاں نے آپ پہ بیت المقدس دیاں چابیاں عیسائیاں نے دے دیتیاں. آج بھی اللہ اکبر اگر مسلمان کٹھے ہو جاون اتفاق کر لین اور جذبہ جہاد پیدا کر لین بیت المقدس آج بھی مسلماناں دائے اللہ اکبر آج بھی ساڑھے مسلماناں دے آپ اندر ہوئے مگر اسی کٹھے نہیں پہ ہوں دے. آج کاش کوئی پیدا ہوئے جناب عمر جیسا کوئی پیدا ہوئے حضرت خالد بن ولید جیسا جوان صلاح الدین ایوبی جیسا جوان پیدا ہوئے. یہودی کے گھیرے میں بیت خدا گئے کہاں گئے ایوبی کی ضربیں کہاں گئے رلا دے رہی ہیں مجھے اقصا کی یادیں قرآن میں ذکر ہیں اس مسجد کی باتیں اذان کی آوازیں میناروں سے آتی قیاموں میں گزری مسلمان کی راتیں میں عرضے قدس ہوں نبیوں کی سجدہ گاہ سے میں عرضے قدس ہوں نبیوں کی سجدہ گاہ سے اس میں جو سر جھکائے مسلم وہ اب کہاں گئے. یہودی کے گھیرے میں بیت خدا گئے کہاں گئے ایوبی کی
ضربیں کہاں گئے یہودیاں کونوں عیسائیاں کونوں بیت المقدس دا قبضہ میرے پیغمبر دے صحابہ نے لیا سی بغیر لڑن تو لیا سی یہ صحابہ دیاں پلانگاں سن جنگ واسطے تیاریاں سن جنگ واسطے حضرت خالد بن ولید و عظیم صحابی نے اتنا اطاعت دا جذبہ نبی پاک دی اطاعت دا آپ دے دل اندر ایک دن نا حضرت عمار بن یاسر رضی اللہ تعالیٰ حضرت خالد بن ولید دی گرما گرمی ہو جھگڑا ہو گیا حضرت خالد بن ولید حضرت عمار بن یاسر نبی پاک کو شکایت لے کے آ گیا اتوں ہی حضرت خالد بن ولید بھی آ گیا لوگ گال سنی تھی حضرت خالد بن ولید مزید غصے چاہ گئے گلاں کرنا چودھری سن مکے دے نواب سن حضرت عمار بن یاسر رو کے کہنے لگے سنے ہو ویکھدے ہو میرے نال زیادتی ہو رہی تے آقا فرماندے نے خالد جن نے عمار نال عداوت رکھی انہیں اللہ نال عداوت رکھی جن نے میرے عمار نو پریشان کیتا انہیں میری اللہ نے عداوت رکھی ہے حضرت خالد بن ولید اتنا ڈر گئے نبی پاک دی گال سن کے کہ اس تو بعد ساری زندگی کدی عمار بن یاسر دے سامنے اچھا بھی نہیں بولا اللہ عمار بن یاسر مکے دے غلاماں وچوں سن تے حضرت خالد بن ولید مکے دے سرداراں وچوں سن فرماندے نے اس تو بعد پھر اس تو زیادہ محبوب میں کوئی چیز نہیں سی کہ عمار میرے تے راضی رہے عمار میرے نال کدی ناراض نہ ہوئے عمار دی عداوت اللہ دی عداوت اتنا ڈردے سن اللہ تعالیٰ کو ایک کو مشہور واقعہ ہے نا ایک عورت کو زنا ہو گیا حضور کو آئی اللہ دے نبی میں پاک کر دیا انہوں نے جدوں رجم کیتا گیا پتھر مار کے حضرت خالد بن ولید دے ہاتھے جڑی آئی ماری وہ خون نکلیا کپڑے ہاتھ پیا کہندے نے گندی عورت جاندی وار میرے کپڑے بھی خراب کر تے آقا نو پتہ لگیا تے محبوب فرماندے نے خالد نا اینج نہیں کسے دے بارے کہنا انہیں ایڈی سونی توبہ کیتی ہے پورے مدینے چ بانڈ دیتی جائے تے اللہ سارے نو معاف کر چھے حضرت خالد بن ولید فرماندے نے پھر اس تو بعد میں پورے بندے دے بارے بھی کدی برا گمان نہیں رکھے سبق حاصل کرتے سن گلاں سے پھر وہ وقت آیا 22 ہجری اندر حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ موت دے بستر تے لیٹے ہوئے فرمایا کرتے سن لوگو موت تو نہ ڈریا کرو بزدل نہ بنیا کرو جتھے موت آنی اتھے ہی آنی ہے یہ جنگاں لڑدیاں موت آندی تے خالد بن ولید نے 125 جنگاں لڑیاں نے پر جنگ اچ موت نہیں آئی جسم سارا زخمہ نہ چھلی ہیں پر آج بھی بستر تے موت آ رہی ہے اے اللہ دے قانون نے اللہ دے فیصلے نے آؤ صحابہ دی سیرت نو سمجھو پڑھو عمل کرو انشاءاللہ کامیابی ملے گی وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین